نشا یہاں چار پانچ ٹھیک ہے تو پیتے نے نشا ہاں پنجواں مار پے اچھا انہیں جو بہن پر ہوں ڈھکی دیا ہوں کیا کروں ہاں انہیں یہ با ہونا نا پر لوگ یہ زمین وچ مال چھال تے کئی جے رہنا ہاں وہ کہے کھٹڑا تے منگ دے چچا دے ہاں بس یہ کو رات رات ون دفنے نے تے جی چھٹ ٹھیک ہے بھی ہے بھین جدا سگنے قبر مری نہیں ہاں نہ کہیے نہ کچھ ہاتھ نال کوئی جانے کوئی دے دے تاں کیڑا مکوڑا لکاونے ہاں کہ کیا کروں بھی ہے کیا نہ آتا میں کہ وشتے نالی میں ٹپو دیر ہم اونڈا دیندا ونجے تسا نکل دے ونجے تڑا مارا چور تڑا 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 اڑیا مارا ہاں وشتے نال ٹپو وشتے نال نال جو ٹپ تو ہر بندہ رک دے بلی ہاں جناب کو ثواب وشتے نال ٹپو تے بس ہاں نکل دے ونجے کوئی نہ ٹپے نہیں یا کو مولوی ممتو دی جان علی منڈھڑی تے میری ماں صاحب بھی تھی بہو نکل دی تو جے دھی جت کے ہم تھی گئے اب وہ بھی وستی دے نال کے بیا رل پے بیا جے چار تھی گن او چار گئے ہاں ٹھیک ہے منتو گا کے دا ہن میں کو رخصت دوں کہ ساڈے کو کیوں ہے کتنی بلا ہے ساڈی کی چلا گئے تو بھی نکل دے او تھائیں جھگڑا پائے گئے ٹھیک ہے مگر پھال ہوئی تھے رکھو سو ہن فیصلہ کرو کی میں کروں انہوں نے کو گولوں ہن تو نے تے بال بلدا نہ پکڑے پکڑی تے بیٹھ ہن بین دے او جڑا وہ نہیں ملدا ہاں چارے قابو تے بیٹھ ٹھیک ہے ہن کیا کروں سو تینے دے تو ڈھکی دی ائی نہیں خبر کو نے کہندا ہے کتھوں دا ہے ساڈے گھاٹے لگ گئے ماری کپڑا پہلے کپڑا پچھے تیل صابن چارے وہ جو چار گائن وان وٹھن ٹھیک ہے پولیس ہے جو اے دی ساری بیچے لگے او سارے گھوم تھے نا یہ اچھا ڈھکی نے ڈی ایس پی اسی کے دی جو کشمیر کی دے پوری باجی وچ ہاں کون کیا کرو ہاں پولیس والے بیٹھے تھے دیکھو کی دے کرو ہاں تو ڈی ایس پی تو ٹیلی فون کی تے نہیں آ جان پولیس تے کہیں نہیں آیو تھا ہاں میں کہ بنیا پھر پر یہ بات اور ہو کے مرنا گتے تھے کہیں مو دے دے تے کھٹلے تے چس ماجے نے تو کو چچا تے نے اگواں تے نہر سوکی پی تے پانی کھڑا نہ لو چاڑی چے جن او جو تل کے نہ دے وچ ٹھیک ہے او کھڈا چا تے کو سان کٹوری نہ کھڑا ہاں ہاں جن نے لہا نے کھڈا مے یاد کرنی ہاں نہیں او وے ہن نو تاں وے کائی نہیں مے ہورا لا گیا او کو گنتی ائے وے ہن مولی دوارا
هيك مثال دي عايدة.